محبت وہ عارضی ہے، جڑی حضور دی محبت ہے وہ دائمی محبت ہے۔ دنیا دیاں جتنیاں محبتیں ہیں وہ ختم ہو ونجن والیاں، جڑی حضور دی محبت ہے صرف محبت آپ باقی نہیں رہندی، بلکہ جس دے دل دے وچ حضور دی محبت ہوئے وہ بندہ بھی باقی رہندا ہے۔ اے اللہ تعالیٰ نے قرآن شریف دے وچ مسئلہ بیان فرمائے کہ جڑی آپ صلی اللہ علیہ وسلم دی محبت ہے وہ دائمی محبت ہے، ہمیشہ رہن والی محبت ہے۔ جڑی دنیا دی محبت ہے اس دا فائدہ دنیا تے ہی پتہ نہیں ہو سی کہ نہ ہو سی۔ دنیا دی محبت دے نقصانات ڈھگ ہوندے ہیں تے فائدے تھوڑے ہوندے ہیں، تے جڑی دین دی محبت ہے، شریعت دی محبت ہے، خدا اور مصطفیٰ دی محبت ہے، اس دے نقصانات کم نہیں بلکہ نقصانات ہوندے بھی کوئی نہیں، وہ دے صرف اور صرف فوائد ہی فوائد ہوندے۔ اللہ تعالیٰ نے قرآن شریف دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دی جتے محبت دا ذکر کیتا ہے اتے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، ایک محبت دا تقاضا یہ بھی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے کہ کہیں دے نال اگر تسا محبت رکھ دے ہو تو اس محبت دا ایک تقاضا یہ بھی ہے، اگر کسے نال تسی محبت رکھ دے ہو تو اس محبت دا ایک تقاضا یہ بھی ہے کہ فَاتَّبِعُونِي، اس دی بندہ تابعداری کرے۔ جس دے نال بندہ محبت رکھ دے بندہ اس دا آکھا نہ مننے وات اس دے نال محبت دا دعویٰ جھوٹ ہے، کیونکہ جس دے نال بندہ محبت دا دعویٰ رکھ دے اس دا آکھا مننا، اس دا حکم مننا یہ تا لازمی ہے۔ اگر اساں آدھے ہیں کہ سانو حضور نال محبت ہے تے حضور دا حکم نہ منے دے وات او محبت دا دعویٰ نامکمل ہے، او محبت دا دعویٰ جھوٹ ہے، او محبت دا دعویٰ درست نہیں، محبت دا دعویٰ صحیح نہیں۔ اگر کوئی بندہ دنیا دے وچ کہیں دے نال محبت کر دے تے او بندہ اس دے کولو کئی شے طلب کریں دے، کئی شے منگ دے تو بندہ فوراً دے دیں دے، یا کم از کم دے نہیں دیندا تو کوشش کریں دے پورے کرن دی، حکم پورے کرن دی۔ کیوں؟ اس واسطے کہ اے میرا محبوب ہے میں اس دا محب ہوں، اے میرا معشوق ہے میں اس دا عاشق ہوں، اے میرا مطلوب ہے میں اس دا طالب ہوں، اے میرا مقصود ہے میں اس دا قاصد ہوں۔ حضور صلی اللہ علیہ وسلم نال کوئی بندہ محبت دا دعویٰ کرے اور جو کچھ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بندہ وہ پورا نہ کرے تو فرمایا اے محبت دا دعویٰ سچا نہیں ہو سکتا۔ تو محبت دے تقاضا دے وچوں پہلا تقاضا اے ہے فَاتَّبِعُونِي، اتباع، تابعداری، فرما برداری، حکم مننا، حکم مننا یہ پہلا تقاضا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حرام تو بچو، اگر اسا حرام تو نہیں بچ دے تو اسا آدھے ہیں کہ سانو حضور نال محبت ہے تو وقت یہ دعویٰ کے تک سچا ہو سی۔ حضور تو فرمائیں پہنے یہ کام نہیں کرنا، یہ لین کراس نہیں کرنی، یہ حد کراس نہیں کرنی، کہ اساں وہ لین کراس کر دے ہیں وہ حد کراس کر دے ہیں تے وقت فرمایا وقت دعوی محبت درست نہیں۔ یہ محبت دے تقاضاں دے وچوں پہلا تقاضا ہے تابعداری۔ محبت دے تقاضاں دے وچوں دوجا تقاضا کے ہے، جتھے محبت ہووے اتے تابعداری ہوندی ہے، تقاضے دا معنی اے وے۔ دوجا تقاضا کے وے، فرمایا جتھے محبت ہو سی جس جگہ تے محبت ہو سی جس جگہ دے ہوتے الفت ہو سی اس جگہ دوتے
محبوب دا ذکر کسرت نال کیتا ویسی. اگر بندے نو کہہ دے نال محبت ہے بات اس دا تذکرہ او ہر ویلے کرے سی. اگر تینو اللہ دے نبی نال محبت ہے تو بات حضور دا تذکرہ ہر وقت کرنا اے تیری ایک غذا ہے روح دی، اے روحانی غذا ہے. جی میں جسم نو غذا نہ ملے تے جسم کمزور تھی ویندے تے روح نو بھی ذکر مصطفیٰ اور ذکر خدا دی غذا نہ مل سی تے روح بھی کمزور تھی ویسی. او کہ ہے فرمایا کسرت درود، جتھے محبت ہو سی اتے ذکر دی کسرت ہو سی. ہن حضور نال ہے محبت بندے نو تے درود دی کسرت نہیں کردا. کسرت میں اگے ایک مرتبہ مسئلہ بیان کر چکا، چلو میں ولا دوبارہ یاد دہانی کرا چھوڑا تاکہ وہ مسئلہ تازہ تھی ونجے. مسئلہ اگے بیان ہو چکا ہے کہ کسرت دا معنی کیوے کہ درود کسرت نال پڑھو. اس کسرت دا معنی کیوے قلت دا اطلاق آندا ہے 500 تک تے 500 تو اتنا کسرت شروع تھی دیئے. 500 تو اتنا کسرت شروع تھی دیئے کہ کسرت نال درود پڑھو. اس کسرت دا معنی کیوے یعنی 500 مرتبہ گھاٹ تو گھاٹ. اگر 500 تو تلہ پڑھے تو وقت کسرت نہ ہو سی. 500 تو تلہ پڑھے تو وقت قلت تھوڑا وقت قلت تے 500 تو اتنا پڑھے تو وقت کسرت. اس واسطے فرمایا گیا کسرت نال درود. کسرت نال او کسرت نال درود دا مقصد کیوے یعنی مقصد ہے کہ اگر 500 تو اتنا سا پڑھسوں تو وقت درود شریف دی کسرت شمار کی تھی ویسی. کسرت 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 کسرت. تو جس جگہ دے اتے بندے نو محبت ہووے، جس جگہ دے اتے بندے دی الفت ہووے وقت کے ہوں دے وقت فرمایا گیا اس جگہ دے اتے اس محبوب دے ذکر دی کسرت ہوں دیئے. محبوب دے ذکر نو زیادہ کیتا ویندے، زیادہ کیتا ویندے. اس واسطے درود شریف دی کسرت، کسرت درود شریف دی کسرت فرمایا گیا اے بھی محبوب دی محبت دے تقاضا دے وچوں دوجا تقاضا ہے. درود شریف مختلف قسم دے ہیں. درود لکھی بھی ہے، درود تو نجی نا بھی ہے، درود ابراہیمی بھی ہے، درود و سلام بھی ہے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. درود ابراہیمی بھی ہے جڑا اسا نماز دے وچ پڑھدے ہیں کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. کوئی درود بھی آدمی پڑھ سکتا ہے لیکن کثرت ہونی چاہیے ہے درود دی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ اے بھی درود ہے. تو فرمایا اے بھی اگر آدمی 500 مرتبہ پڑھے جا تو کثرت دے وچ وات بھی داخل تے شامل تھی سکتا ہے. اور جنہ حضرات نے جنہ لوگاں نے درود شریف دی کثرت کی تھی ہے. درود شریف یاد رکھو یہ مسئلہ ایک کہ ذکر خدا طبیعہ ہے درود مصطفیٰ. ذکر خدا اگر آدمی کثرت نال کرے سی تو اس نو اللہ دا قرب مل ویسی. تے اگر درود مصطفیٰ کثرت نال پڑھ سی تو اس نو رسول اللہ دا قرب میسر تھی ویسی. اللہ دے نبی دا قرب اگر آدمی نے درود شریف کثرت نال پڑھے تو قرب مصطفیٰ اس بندے نو حاصل تھی ویندے. ایک بندے نے درود شریف پڑھا، درود شریف کثرت نال، تو حضور صلی اللہ علیہ وسلم خواب دے وچ ملے. تے وہ بندہ آدھا ہے کہ میں نے ڈٹھا ہے خواب دے وچ کافی سارے لوگ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ملاقات واسطے آئے کھڑے. کافی سارے لوگ حضور صلی اللہ علیہ وسلم دی ملاقات واسطے آئے کھڑے تے سارا نال حضور ملاقات کیتی ہے. تے میں نے نال ملاقات کچھ دیر واسطے نہیں کیتی. فرمایا تو ٹھہر جا، رک جا. میں رک گیا، ٹھہر گیا.
کچھ دیر تو بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان نہ ہو، میں سارا نال ملاقات کیتی ہے لیکن تیرے نال میں صرف ملاقات نہ کرنا چاہتا ہوں، تو اپنی وہ زبان تو اپنی وہ زبان باہر کڈ جس دے نال میری ذات تے کسرت نال درود پڑھدا ہے، میں محمد مصطفیٰ تیری اس مبارک زبان نو بوسا دیونا چاہتا ہوں، بوسا، کیونکہ کسرت نال تو اس زبان دے نال درود پڑھدا ہے، کسرت زیادہ تر تو درود پڑھدا ہے، کیونکہ جس وقت بندہ درود پڑھ رہا ہوتا ہے رسول اللہ علیہ الصلوۃ والسلام دی روح اس بندے در متوجہ ہوندی ہے، حضور دی روح اس بندے در متوجہ ہوندی ہے جلے بندہ درود پڑھدا پیا ہوندا ہے۔ تو کسرت نال چونکہ تو درود پڑھدا ہے اس واسطے فرمایا گیا کہ وہ زبان تو باہر کڈ، میں تیری زبان نو بوسا دیونا چاہنا، تو معلوم ہویا کسرت درود مصطفیٰ دے نال بندے نو قرب رسول اللہ نصیب ہو ویندا ہے، حضور صلی اللہ علیہ وسلم دا قرب حاصل تھی ویندا ہے۔ اس واسطے فرمایا گیا فاتبعونی یحببکم تینو اللہ تبارک و تعالی دی محبت بھی حاصل تھی ویسی اگر حضور صلی اللہ علیہ وسلم دا تینو قرب نصیب تھی گیا۔ تو محبت دے تقاضا دے وچوں اے دوجا تقاضا ہے، کیڑا؟ کسرت نال ذکر، اے دوسرا تقاضا ہے محبت دے تقاضا دے وچوں۔ اور فرمایا گیا کہ محبت دے تقاضا دے وچوں تیجا تقاضا کیوے؟ پہلا تقاضا تابعداری تے دوجا تقاضا کسرت درود تے تیجا تقاضا کیوے؟ کہ شوق ملاقات، تیجا تقاضا ہے شوق ملاقات، جس دے نال بندے نو محبت ہوندی ہے، بندے دا دل کردا ہے ملاقات کرن واسطے، دل کردا ہے ملاقات کرن واسطے۔ یہ محبت دے تقاضے باقاعدہ کتاباں دے وچ لکھے ہوئے، میں اپنے طرفوں نہ بیان کردا پیا، یہ باقاعدہ تقاضے لکھے ہوئے کہ محبت دے تقاضا دے وچ کیڑے تقاضے ہیں۔ یہ تقاضا شوق ملاقات دا معنی کیوے؟ ملاقات دا شوق حضور صلی اللہ علیہ وسلم نال جس بندے نو محبت ہوندی ہے او بندہ آپ صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات دا شوق رکھدا ہے، ملاقات دا شوق رکھدا ہے کہ بھاویں جیندے تے بھاویں والا مرن تو بعد تے بھاویں جاگ دے تے بھاویں ستے ہوئے، بھاویں جاگ دے بھاویں ستے ہوئے، خواب دے وچ جس حالت دے وچ بھی شوق ملاقات۔ محبت دے تقاضا دے وچوں ایک تقاضا اے بھی ہے، پہلا تقاضا اتباع اور تابعداری، دوسرا تقاضا کثرت ذکر، تیسرا تقاضا شوق ملاقات۔ شوق ملاقات جس دے نال محبت ہوئے، جس دے نال بندہ چاہندا اے وے کہ ملاقات ہوئے تے بعض اوقات اے تمنا اور اے تڑپ پوری تھی ویندی ہے تے بعض اوقات نہیں بھی تھیندی، ملاقات علی شوق بعض اوقات پوری تھی ویندی ہے تے بعض اوقات نہیں بھی تھیندی۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرما دل منو رسول اللہ علیہ الصلوۃ والسلام نال اتنا شوق ملاقات ہے کہ اگر زندگی دے وچ جاگ دے خواب دے اندر دنیا دے اندر نہیں ہوندی تو میں اے چاہدا کہ موت تو پہلے ایک دفعہ میں قبر چوان کے چکر لاواں، مرن تو پہلے قبر دے وچ چکر لاواں، کیوں کہ اس واسطے کہ قبر دے اندر تا حق کے کہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام دی ملاقات بے شک ہے، قبر دے اندر تا حضور دی ملاقات تھی ویندی ہے، تو فرمایا گیا کہ قبر دے اندر تا ملاقات تھی ویندی ہے، تو اس واسطے فرمایا شوق ملاقات
یہ بھی تقاضا دے وچوں ایک خاص تقاضا ہے. تو حضرت شیخ عبدالحق محدث دہلوی فرمائندا ہے کہ میں چاہنا کہ قبر وچ وان کے میں چکر لاواں. کیوں؟ آ کہ اس واسطے کہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام دا چہرہ دیکھاواں. حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ جکو رب سائی نور بناوے مائی آمنہ دے گھر آوے تے اس نو حبیبا دل. نور والا چہرہ میں چاہنا محبوب صلی اللہ علیہ وسلم دا نورانی چہرے دی ملاقات دا شوق رکھنا. اے بھی حضور صلی اللہ علیہ وسلم دے نال شوق ملاقات آؤ یکو رب سائی نور بناوے یکو رب سائی نور بناوے مائی آمنہ دے گھر آوے تے اس نو حبیبا دل تے اس نو حبیبا دل. جندے سر تاہا دا تاج ہووے جندے سر تاہا دا تاج ہووے جندہ کل کائنات تے راج ہووے واللیل دی زلف سجاوے واللیل دی زلف سجاوے بازاغ دا کجلا پاوے تے اس نو حبیبا دل اس نو حبیبا دل. کیڑا کہ جس نے واللیل دی زلف سجائی تے تاہا دا تاج پایا اللہ تبارک و تعالی نے اس نو حبیبا دل واللیل دی زلف سجاوے بازاغ دا کجلا پاوے تے اس نو حبیبا دل. جندہ آپ خدا استاد ہووے جندہ آپ خدا استاد ہووے یکو آندیا امت یاد ہووے والغار ہرا وچ جاوے والغار ہرا وچ جاوے امت لئی نیر وہاوے تے اس نو حبیبا دل تے اس نو حبیبا دل تے اس نو حبیبا دل. تو اے فرمایا گیا شوق ملاقات اے بھی محبت دے تقاضا دے وچوں ایک بہت بڑا اہم تقاضا ہے. تو فرمایا گیا کہ شوق ملاقات رسول اللہ علیہ الصلوۃ والسلام دا ترائے تے چوتھا تقاضا کیویں محبت دا کہ چوتھا تقاضا اے وے یہ بڑا اہم تقاضا ہے کہ جہدے نال بندے نو محبت یہ تقاضا سمجھے جہدے نال بندے نو محبت اگر کوئی بندہ اس دے نال بغض رکھ دے تینو او بندہ چنگا نہیں لگنا چاہیے. محبوب نو جڑا بندہ تیرے محبوب نو جڑا بندہ چنگا نہیں جاندا تو اس نو بھی چنگا نہ سمجھ. یہ بھی ایک تقاضا ہے محبت دا بہت اہم تقاضا ہے کہ محبوب دے نال جڑا بغض رکھدا ہے محبوب دے نال جڑا بندہ ہے جی اندر دی میل کچیل رکھدا ہے تیرے دل دے اندر بھی اس بندے دی قدر نہیں ہونی چاہیے. یہ بھی محبت دے تقاضا دے وچوں ایک تقاضا ہے. ہن معیار تیرے سامنے آ گیا پیمانہ تیرے سامنے آ گیا رسول اللہ علیہ الصلوۃ والسلام دے نال جڑے بغض رکھ دل جڑے ضد رکھ دل جڑے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دیاں عیب گویاں تے چہمے گویاں کر دل انہاں دے تے اعتراض لے دل فرمایا گیا انہاں بندہ دی قدر تیرے دل وچ نہیں ہونی چاہیے کہ کیوں کہ رب دے قرآن نے محبت دے تقاضا نو بیان کر چھوڑا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. یہ تقاضا ہی سمجھ کہ جیڑا بندہ محبوب نو چنگا نہیں جاندا تو محبت دے تقاضا دے وچوں یہ چوتھا تقاضا ہے کہ تیرے دل دے وچ اس دی قدر نہ ہوے اس دی قدر نہیں ہونی چاہیے. کیوں اے یار میں نے محبوب نال بغض رکھ دے اے یار میں نے محبوب نو چنگا نہیں جاندا. تو فرمایا ابو جہل ابو لہب
اتبا اتیبہ شیبہ یہ سارے دے سارے او لوگ جڑے محبوب دوتے اعتراض لیندے ہیں محبوب صلی اللہ علیہ وسلم دوتے غلط قسم دیا گلاں کر دیاں غلط قسم دیا گلاں کر دیاں صدیق و عمر عثمان و علی طلحہ و زبیر سعد و سعید عبد و عبید 1,24,000 صحابہ اتبا دے نال اتیبہ دے نال شیبہ دے نال ابو لہب دے نال ابو جہل دے نال دوستی نہیں لائی آکے کیوں آکے اس واسطے کہ سانے محبوب دے اتے کیچڑ اچھال دل تے محبت دے تقاضا دے وچ یہ تقاضا ہے کہ جڑا محبوب دے اتے کیچڑ اچھالے محب اس دے نال دوستی نہیں کر سکدا یہ بھی محبت دے تقاضا دے وچ ایک تقاضا ہی جو حضرت صدیق اکبر تے ابو جہل دی دوستی نہیں لگی حضرت صدیق اکبر تے ابو لہب دی سنگت کو نائی کوئی کہے کتاب ثابت کر دے وے کہ ابو جہل تے صدیق اکبر دی سنگت آئی ابو جہل تے ابو لہب دی دوستی آئی نہیں دنیا دے معاملات وکھرے علیحدہ ایک دل دی سنگت ایک دل دی حب ایک اندر دی تڑپ ایک اندر دی طلب او صدیق تے ابو جہل دے وچ نہیں پائی گئی عمر تے ابو لہب وچ نہیں پائی گئی حضرت عثمان تے ہے جی عبداللہ بن ابیچ نہیں پائی گئی حضرت علی تے اتبا تے شیبچ نہیں پائی گئی کیوں آکے اس واسطے کہ اساں جس چاند نال محبت کریں دے ہیں اے اس چاند دے ہوتے گرد و غبار سٹے دے ہیں اساں جس چاند نال محبت کریں دے ہیں اے اس چاند نال بغض رکھ دیں اس واسطے محبت دے تقاضا دے وچ یہ چوتھا تقاضا ہی آ کہ محبوب نال محبوب نو جڑا چنگا نہ سمجھے وقت او عاشق نو او بندہ چنگا نہیں لگدا کیونکہ عشق جڑی ہے او بئی شے ہے عشق دے اپنے تقاضے ہیں محبت دے اپنے تقاضے ہیں شیخ ہے جی جلال الدین رومی لکھ گیا کہ اسا کا عشق اول عشق اول عشق آخر عشق کل تے عشق شجرو عشق شاخو عشق گل اس مکانی تھی اسا کا اولی عشق آخری عشق تے کول دا کل عشق درخت بھی عشق اس دا پھل بھی عشق اس دی جڑ بھی عشق تے اس دا پھول بھی عشق عشق اول عشق آخر عشق کل تے عشق شجرو عشق شجرو عشق شاخو عشق گل ایک ایوے عشق تو فرمایا گیا اے عشق اور محبت دے تقاضاں دے وچوں ایک تقاضا ہی آ کیڑا تقاضا ہی آ کہ محبوب نو جڑا چنگا نہ سمجھے او دی قدرتی طور دے وچ دل وچ قدر نہیں ہوندی کہ ساڈے محبوب نال ویر رکھ دے اے چوتھا تقاضا تے پنجواں تقاضا بڑی اہم گفتگو کہ محبت دے تقاضاں دے وچوں پنجواں تقاضا کیویں کہ محبت دے تقاضاں دے وچوں پنجواں تقاضا اے وے کہ محبوب دی ہر نسبت دی قدر کرنا محبوب دی ہر نسبت دی قدر کرنا جیندے نال تینو محبت ہے او دی ہر نسبت دی قدر کر ہر نسبت ہر نسبت ہر نسبت اے میرے محبوب دا ساتھی ہے اے میرے محبوب دا نواسہ ہے اے میرے محبوب دی اولاد ہے اے میرے محبوب دی آل ہے اے میرے محبوب دا شہر مدینہ ہے تینو مدینے نال کیوں محبت ہے دیکھا کنا سوچ تو جو آدھے مدینہ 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 کیوں آدھے کیوں تو مدینہ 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 کر دے دیکھا کنا سوچ کیوں نہیں تو کردا امریکہ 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 کیوں نہیں تو آدھا تھائی لینڈ برطانیہ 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 تے مدینہ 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 فرق کے وے آکے اس واسطے کہ محبوب دی ہر نسبت کی قدر ہو دیئے محبوب مصطفیٰ دے قدم محبوب مصطفیٰ دا جسم محبوب مصطفیٰ دی ذات محبوب مصطفیٰ دا اپنا ذاتی گھر
وہ مدینے دی سرزمین تہائی تو محبوب دی ہر نسبت دی قدر ہوندی ہے ہر نسبت دی قدر ہوندی ہے تو ہر نسبت دی قدر اس شہر دی نسبت محمد مصطفیٰ دے نال تھی گئی ہے مدینے دی اس شہر دی نسبت حضور نال تھی گئی ہے اس واسطے اس شہر دی قدر کرنا بھی سادے اتے لازم تے واجب تھی گئی ہے کیوں اس واسطے کہ محبت دے تقاضا دے وچوں پنجواں تقاضا ہی آ کہ محبوب دی ہر نسبت دی بندہ قدر کرے بھاویں محبوب دی نسبت جیندری تھی گئی ہے اس دیر نہ دیکھ اے کونن ذات دے جو بھی ہن مگر محمد مصطفیٰ دے صحابہ بن گئے ہیں محمد مصطفیٰ دے ساتھی بن گئے ہیں محمد مصطفیٰ دے یار بن گئے ہیں ہن اے نہیں دیکھنا اے کیڑے علاقے دے اے کیڑے ہیں جی دیہات دے اے کیڑے شہر دے ہن اے دیکھنا اس دا ہاتھ کہندے ہاتھ دے وچ آ گیا ہن اے نہیں دیکھنا اے زمین پتھریلی ہے اے نہیں دیکھنا بلکہ یہ دیکھنا ہے کہ ہن اس دی نسبت کہندر تھی گئی ہے یہ دی نسبت محمد مصطفیٰ دے قدمہ دے نال ہو گئی ہے اس واسطے شہر مدینہ او مدینہ بن گیا ہے کہ جڑا مومن دے سینے دے وچ گھر کر گیا ہے اس واسطے کہ محبوب مصطفیٰ دے ہر نسبت والی شے دی قدر عاشق تے محب دے دل وچ ہوندی ہے مدینے دی ٹھنڈی مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ شفا ہے شفا ہے شفا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ شفا ہے شفا ہے شفا اللہ اللہ سبحان اللہ اونچی آواز نال محبوب دی ہر نسبت دی قدر کرنا اے بھی ایک خاص قسم دی محبت دا تقاضا ہے اج مدینے دا نام ممبراں دے اندر تے محراباں دے اندر خطاباں دے اندر تے کتاباں دے اندر کیوں پیا چوید ہے کہ اس واسطے کہ محبوب صلی اللہ علیہ وسلم دی نسبت اس شہر دے نال ہو گئی ہے مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ شفا ہے شفا ہے شفا اللہ اللہ میں جاواں مدینے تے واپس نہ آواں یہ بھی ایک عاشق دی اپنی کیا جی گل ہے کہ میں جاواں مدینے تے واپس نہ آواں میں جاواں مدینے تے واپس نہ آواں میں جاواں مدینے تے واپس نہ آواں ایک دی ہے چنگی دعا اللہ اللہ ایک دی ہے چنگی دعا اللہ اللہ اے بھی دعا ہے کہ کلے چو اتنی بوریاں ڈھاویں چلو حلال دی دعا ہے چنگی ہے اے بھی دعا ہے کہ اجاں بارشاں نہ آویں کام وچالے پیے ٹھیک ہے گناہ تا نہیں لیکن دیکھ رہے دعا دعا چی فرق ہے میں جاواں مدینے تے واپس نہ آواں میں جاواں مدینے تے واپس نہ آواں ایک دی ہے چنگی دعا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ ہے جنت بھی اس تے فدا اللہ اللہ اے محبت دا پنجواں تقاضا آ گیا کہ محبوب دی ہر نسبت دی قدر محبوب دی ہر نسبت دی قدر اے کیوں اساں قدر کر دے ہیں آکے اس واسطے جو حضور دی آل سید آل کیوں اس واسطے کہ اس دی نسبت اللہ دے نبی نال تھی گئی ہے کیوں قدر کر دیا ہے جو حضور دے صحابہ ہیں کیوں انہاں دی نسبت اللہ دے نبی دے دور نال تھی گئی ہے حضور دے زمانے نال تھی گئی ہے یہ محبت دے تقاضا دے وچوں پنجواں تقاضا تے محبت دے تقاضا دے وچوں چھٹا تقاضا کیڑا ہے چھیواں تقاضا 15 تقاضے ہیں 15 محبت دے تقاضا دے وچوں چھیواں تقاضا کیویں کہ محبت دے تقاضا دے وچوں چھیواں تقاضا اے وے
اگر محبوب صلی اللہ علیہ وسلم دی محبت تے تقاضاں دے وچوں محبوب دی محبت محب نال جڑی ایک خاص قسم دی ہوندی ہے محب دی محبوب نال اس محبت دے تقاضاں دے وچوں چھٹا تقاضا اے وے کہ اگر محبوب دی طلب دے اندر محبوب دے حصول دے اندر محبوب دے حاصل کرن دے اندر رستے دے اتے جیڑی مشکل آندی ہے وہ مشکل نہیں لگدی وہ مشکل نہیں لگدی بندہ محبوب نو حاصل کرن واسطے ویندا پیا ہے رستے دے اتے اندھارا رستے دے اتے پیدل چلنا رستے دے اتے پیاس لیکن او بندے نو واتوی محسوس نہیں تھیندی نہ پیاس محسوس تھیندی ہے نہ مشکل محسوس تھیندی ہے کیونکہ محبوب دے حصول واسطے جیڑی جیڑی مشکل آندی ہے وہ مشکل مشکل نہیں لگدی وہ مشکل مشکل نہیں لگدی حضرت اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام محمد رضا رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ دے وچ جا رہے ہیں مدینے دی گلی دے وچ جا رہے ہیں تو انہاں نو کنڈا لگا ہے عشق دی گلاں وی سن لے اس جمعے تے سبحان اللہ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام محمد رضا خان رحمت اللہ علیہ نو پیر دے اندر کنڈا لگا ہے کنڈا پیر وچ مدینے دی گلی دے وچ ویندے پین جویں کنڈا لگ ویندے بندے نو مدینے دی گلی دے وچ جا رہے ہیں تے کنڈا لگا تے اعلی حضرت احمد رضا خان رحمت اللہ علیہ رومن پائے گیا جڑے آپ دے نال خلیفے انہوں نے عرض کی دیئے اے اعلی حضرت عظیم البرکت بڑیاں بڑیاں مشکلات آئین بڑیاں بڑیاں مصیبتاں دے پہاڑ آئین بڑے بڑے تھوڑے ہوتے حالات تبدیل تھین غربت بھی آئیے مشکل بھی آئیے بیماری بھی آئیے مصیبت بھی آئیے رومنا تھوڑے آنکھ دے وچوں آنسو تھوڑے آنکھ دے وچوں نہیں آیا اج نکا جیڑا کنڈا لگ گئے تے رومن بہ گیا نکا جیڑا کنڈا لگ گئے تے رومن لگ گئے ہو کنڈے نال تا بچہ روندا ہے وڈا تا نہیں روندا تے کیوں رومن لگ گئے ہو اعلی حضرت دا جواب سنو سنے آقا محبت دا اے چھیواں تقاضا ہے کہ محبوب دے حصول دے اندر جیڑی شے آوے او چنگی لگدی ہے اے کنڈا میں اس واسطے نہ روندا پیا کہ اس دی تکلیف من تھئی ہے درد تھے ہے اس واسطے نہ پیا روندا بلکہ روندا اس واسطے پیا کہ کنڈا مدینے دے کنڈا یار دی نگری دے کنڈا محبوب دے شہر دے تے لگتا میں نے پیراں دے وچ بھی ہے میں روندا اس واسطے پیا اے کنڈا تیری جھا پیر نہیں تیری جھا مدا سینہ ہے میں اے چاہندا اے کنڈا میں نے پیر وچ نہ لگے ہاں میں نے سینے دے وچ لگے ہاں اے اعلی حضرت نے آکھا مینوں اس واسطے رومن پیا آندا ہے کہ کنڈا پیر وچ لگدا پیا ہے میں چاہندا پیر وچ نہ لگے سینے چ لگے میں اس واسطے رو پیا بھئی مدینے دا کنڈا ہے تے پیر وچ لگ گیا بے ادبی نہ تھی گئی ہوے اچھا کیوں اس واسطے کہ ایک خاص قسم دے محب اور محبوب دے اپنے محبت دیا داستانہ تے گلن تے ستواں تقاضا کے وے ستواں محبت دا ستواں تقاضا کہ محبت دا ستواں تقاضا اے وے یاد دے اندر انقطاع نہ آوے یاد ترٹے نہیں محبوب دی یاد ختم نہ تھی وے مولانا جان محمد صاحب میبل شریف ایک بندہ ویندا پیا ہے انہاں دی ملاقات واسطے ذکر یاد اس دی گل یاد ملاقات واسطے بندہ ویندا پیا ملاقات واسطے تے رستے تے ایک فقیر بیٹھا فقیر اس آکھا کدے ویندا پیا اس آکھا اپنے مرشد نو ملن واسطے ویندا پیا فقیر آکھا کیڑے مرشد نو آکھے مولانا جان محمد میبلوی نقش بندی مجددی بہت بڑا آلہ پائے اور آلہ درجے دا نقش بندی ولی کامل آئی میں اس نو ملن ویندا پیا فقیراں دیاں اپنیاں گلاں ہوندیاں اس آقا جس نو تو ملن ویندا پیا وہ تفوت تھی گئی ہے اس لئے موبائل
اس لیے اس قسم دے رابطے مواصلاتی سسٹم اے کوئی نہ لوں جو فون کر کے پوچھ گئے نہیں کیلے فوت تھی ہے کڈا فوت تھی ہے کیویں فوت تھی ہے نہیں یہ گل تو کوئی نہیں اس کا فوت تھی گئی ہے اچھا فوت تھی گئی ہے کون میرا پیر ابھی جام عمر بھرا نہ تھا کف دست ساکی چھلک پڑا رہی دل کی دل میں ہی حسرتیں جو نشان قضا نے مٹا دیا میرے دل وچ تے بڑیاں حسرتاں ہن میں اپنے شیخ کو دعا کرامنی آئی اپنے واسطے اولاد واسطے امجاد واسطے جائیداد واسطے سہولتوں واسطے پتہ نہیں کس کس واسطے دعا کرامنی آئی تو فوت تھی گیا کہ فوت تھی گئے دوڑدا دوڑدا پہنچ گیا یہ لئے استانے تے پہنچا تھا مولانا جان محمد صاحب جیندہ جاگدہ بیٹھے اس دا غم تھما نہیں غم رکا نہیں بلکہ غم مک گیا ہے غم کا مک گیا ہے اگو جو موجود ہے شیخ کامل اے محبت دا تقاضی محبوب دی ملاقات تھکاوٹ ختم آکے حضرت رستے دو ایک فقیر جھوٹ بولا ہے فقیر جھوٹ مارا ہے تے اس دے جھوٹ نے مینوں پریشان کر چھوڑا ہے مولانا جان محمد صاحب میبلوی مسکرا پیا ہو سکا فقیران دی لین تینوں نہیں سمجھ آندی فقیر نے جو آکھے سچ آکھے فقیر نے جو آکھے حق آکھے فقیر نے جو آکھے درست آکھے انہاں دی اپنی لین ہوئیے انہاں دی اپنی تار ہوئیے اس آکھے جی اس تا آکھے مر گئی ہے جان محمد حضرت جان محمد صاحب تے تے جیندہ بیٹھے پتہ سچ کی نہیں آکس آپ نے فرمایا اس ٹھیک آکھے آج کچھ گھریلو مصروفیات دی وجہ میں تو ذکر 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 چھٹ گیا ہے رہ گیا ہے میں ذکر نہ کر سکا بس اس ٹھیک آکھے جیڑا روح ذکر تو غافل تھی ونجے او روح مردے دی مثال ہے مردے دی مثال ہے اس توجہ کیتی ہے اس کشف کیتا ہے اس مراقبہ کیتا ہے کہ توجہ اور مراقبے نال اتھے پہنچا ہے کہ روح میری نو اس مردہ پایا ہے کیوں اس آستے کہ آج ذکر میں تو چھٹ گئی ہے اس آستے اسے جو کچھ آکھے ٹھیک آکھے یہ مولانا جان محمد صاحب تا آکھے نا کہ جیڑی روح ذکر تو غافل تھی وین دیئے اللہ دے ذکر نو چھوڑ دے دیئے وہ مردہ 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 لیکن سلطان العارفین سلطان باہو اس تو بھی سخت گل کر گئی ہے اس کا اے مولانا جان محمد تو غافل روح نو مردہ آدھا ہے لیکن میں آدھا جو دم غافل سو دم کافر جو دم غافل یہ سلطان سے باک ہے جو دم غافل سو دم کافر جڑا اللہ دی ذات تو بالکل ہٹ گئی ہے تے مردہ آکھ ہے میں اس نو آکھ ہے کہ کفر دی حد دے نیڑے وانج لگ گئے تے اے محبت دے تقاضاں دے وچوں ہے کہ اے تقاضا وی ہیا کہ ہر وقت محبوب دی یاد چراوے یاد چراوے یاد چراوے کوئی وقت منقطع نہ تھیوے اور محبت دے تقاضاں دے وچوں اے وی ایک تقاضا ہے کہ محبوب دی امید دے اتے ہر وقت بندہ رہوے اسی آستے پیر نصیر الدین شاہ سے فرمایا اے محبت دا ایک تقاضا ہی آ کہ محبوب دی امید تیرے دل لے چوے کہ اگلے جہان دا سفر محبوب دی وجہ نال سوکھا تھی ویسی سبحان اللہ اے بھی ایک محبت دا تقاضا ہے ہم کو تاریکیے قبر کا غم نہیں قبر دی تاریکی اندھیرے دا مینوں غم نہیں اے پیر نصیر الدین آتا ہے کیوں آکے اس محبوب تے امید ہے ہم کو تاریکیے قبر کا غم نہیں بخش دے گا اجالا ہمارا نبی بخش دے گا اجالا ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی مغفرت کا حوالہ
ہمارا نبی۔ سبحان اللہ۔ کتے کتے پیر نصیر الدین ہاتھ چاہ کے تے قلم لا گیا، اس کا مغفرت کا حوالہ ہمارا نبی، مغفرت کا حوالہ، مغفرت کا حوالہ، مغفرت کا حوالہ، مغفرت کا حوالہ ہمارا نبی، جس کی تو بوند ہے کوثر و سلسبیل ہے، وہ رحمت کا دریا ہمارا نبی۔ سبحان اللہ۔ آخر دو پیر نصیر الدین کے آ گیا، اس کا کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر، کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر، دنیا داراں دے ایسا نظر کیوں رکھوں، کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر، کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر، کیوں نصیر دنیا داروں پہ رکھے نظر، ہم کو ہے دینے والا ہمارا نبی، ہم کو ہے دینے والا ہمارا نبی، رحمت حق تعالی ہمارا نبی، مغفرت کا حوالہ ہمارا نبی۔ وآخر دعوانا الحمد للہ۔